او جدو جنت وچ گھر ہو سی جدو جنت وچ گھر ہو سی کڈا سونا منظر ہو سی جدو سامنے سرور ہو سی دیدار کر ساں لکھ وار کر ساں دیدار کر ساں لکھ وار کر ساں دیدار کر ساں لکھ وار کر ساں تیری خدمت لئی جنت وچ ہورا غلمان بھی خوسر تو جو جو منگدا جاسے سب تیریاں پوریاں خوسر سب تیریاں پوریاں خوسر سب تیریاں پوریاں خوسر تختاں تے ٹیکاں لا کے تختاں تے ٹیکاں لا کے طہورا دے جام بنا کے اے گندیاں بدبودار شرابہ پینا لیا اے انتظام کر جنت دا داخلہ حاصل کر تختاں دے ٹیکاں لا کے طہورا دے جام بنا کے کدی وچ گلاساں پا کے دیدار کر ساں لکھ وار کر ساں دیدار کر ساں لکھ وار کر ساں تے مندر تے تسی بڑے بڑے ویکھے نے او مندر بھی کمال دا ہونا ہے دکھ درد کدی نہ خوسی صدا خوسی چین قرارے اُتے سب تو وڈی نعمت میرے اللہ دا دیدارے اُتے سب تو اچھی نعمت میرے مولا دا دیدارے سونے چاندی دے ہونے محلے سونے چاندی دے ہونے محلے نالے ریشم تے مخملے دیدار کر ساں لکھ وار کر ساں دیدار کر ساں لکھ وار کر ساں اللہ فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كلما رزقوا منها من ثمرة الرزق قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون اللہ رب العالمین فرماتے نے اسی اہل ایمان واسطے جنت تیار کی دیئے اگر جنت دیاں نعمتاں دا ذکر کرتا جاواں بات دور بڑی چلی جائے گی یاد رکھو جنت دیاں نعمتاں بے مثال نے لا زوال نے ہمیشہ باڑیاں نعمتاں اتھے موت بھی نہیں اتھے بڑھاپا بھی نہیں اتھے بیماری بھی نہیں اتھے ٹینشن بھی نہیں اللہ اکبر بہارہ ہی بہارہ محبتہ ہی محبتہ رب دیاں نعمتہ ہی نعمتہ نے مگر او جنت حاصل کیویں ہوئے گی وہ جنت دا داخلہ کیویں لبے گا اس جنت دی وراثت کیویں ساڈے نام ہوئے گی اللہ اکبر توجہ کرے اجے غور کرے اجے اصل جڑا کام کرن والا ہے اللہ فرماندے نے وبشیر الذین آمنو نمبر 1 ایمان لے کے آنا ہے ایمان اللہ اکبر جنت دی کنجی ہے ایمان لے آؤ گے پھر جنت دا داخلہ لبنا ہے ایمان کیسا لے آنا ہے ہن میں کہاں میں ایمان والا تسی کہو اسی ایمان والے ایمان دے نعرے ماریے ایمان دے قصیدے پڑھیے کیا ایمان ہے نہیں ہے ایمان نہیں بھائیو ایمان تینج دا لے آنا ہے نا جویں دا اللہ نو پسند ہے ایمان تینج دا لے آنا ہے جویں دا اللہ ساڈے کو مطالبہ کردے پہنے اللہ جی ایمان کنج دا ہونا چاہیے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا ایمان انج دا لے آنا ہے جویں میرے پیغمبر دے صحابہ لے کے آئے میرے نبی دے یار لے کے آئے اللہ جی صحابہ کنج دا ایمان لے کے آئے اللہ اکبر ان ذرا توجہ کرے آجے آپ میں ایک ترازو لانے ہیں ترازو ایک ترازو دے اندر ایک پلڑے صحابہ دا ایمان رکھنے ہیں تے دوسرے پلڑے چپنا ایمان رکھنے ہیں ذرا انو تول کے تا ویکھیے آج ذرا انو پرخ کے تا ویکھیے آج ذرا ان دیتے جناب اللہ اکبر غور و فکر تا کر کے ویکھیے صحابہ دا ایمان کنج دا تے کتے کھڑائے تے
ساڈا ایمان کتے کھڑا ہے اللہ اکبر اج ویکھنے ترازو دے اندر صحابہ دا ایمان اللہ جی صحابہ دا ایمان کنج دا ہے اللہ فرماندے نے ان اللہ